توجہ کرے ہو ذرا. حضرت بابا رتن ہندی فرماندے نے لوگوں جدوں دا میں اس بچے نو ندی پار کرائیے بچے نے ترے دعاواں دتیاں نے اللہ تیری عمر وچ برکت دے وے اللہ تیری عمر وچ برکت دے وے اللہ تیری عمر وچ برکت دے وے. حضرت بابا رتن ہندی فرماندے نے لوگوں وقت گزردا چلا جا رہا ہے لیکن او جیڑیاں سونی دعا جیڑی سونی آواز اس بچے نے مینوں دتی ہے میرا دل کر دے کاش کدے او وقت آوے نا اس بچے دی گفتگو پھر میں سنا. حضرت بابا رتن ہندی فرماندے نے میں ہندوستان دے اندر موجود ہاں رات دا وقت ہے میں کی ویکھیا جناب والا آسماناں دے چن دے دو ٹکڑے ہو گئے نے ادھر کعبے دے اندر مکے دے اندر نبی پاک سرکار دو عالم نے آسمانہ دے چن دے دو ٹکڑے کیتے تے حضرت بابا رتن ہندی نے ہندوستان دے اندر انہاں نو ویکھ لیا ہے لیکن دل دے اندر خیال یار کدے او وقت آوے نا اس نو بھی تے ویکھانا جس نے اے چن دے دو ٹکڑے کیتے نے. حضرت بابا رتن ہندی فرماندے نے عرب دے لوگ جدو ہندوستان دے اندر آئے میں پوچھیا یارو دسو نا فلان دن چن دے دو ٹکڑے ہوئے سن دسو کس نے چن دے دو ٹکڑے کیتے نے. آن والے نے دسیا بابا چن دے دو ٹکڑے تو ویکھے نے اساں نے اس نو ویکھیا جس نے چن دے دو ٹکڑے کیتے نے. اس سونے نبی نو اساں نے ویکھیا ہے اس کملی والے نبی نو ویکھیا. حضرت بابا رتن ہندی فرماندے نے میں پوچھیا ہے او نبی آخر زمان کتھے وے عرب دے لوگاں نے دسیا ہے ہن مکہ پاک دے اندر پیدا ہوئے لیکن میں مختصر کردہ چلا جاواں. فرمایا جناب ہجرت کر کے تے مدینہ طیبہ دے اندر چلے گئے نے. حضرت بابا رتن ہندی فرماندے نے میں بھی مدینہ طیبہ دے اندر آ گیا مسجد نبوی ہے اللہ توانو بھی مسجد نبوی وکھائے نا اللہ مینوں بھی مسجد نبوی وکھائے. ہائے او مسجد نبوی تے کہنا لگ کہندا ہے کہ دنیا دیاں سفراں تو بندہ تھک وی تے جاندا ہے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا. تے کہنا لگ کہندا ہے انج تے مسجد نبوی دی ہر چیز بڑی پیاری پر جڑا روزے دے نال جڑیا مینار بڑا سونا. اللہ اکبر. حضرت بابا رتن ہندی فرماندے نے لوگوں میں کی ویکھ رہا مسجد نبوی ہے ہائے ہائے مسجد نبوی ہے تے صحابہ کرام دا جمع غفیر ہے ایک نورانی چہرے والا مینوں بھی نظر آیا ہے. میں قریب گیا تے میں پوچھیا جناب تہاڈے وچ محمد کون ہے. نبی پاک سرکار دو عالم نے فرمایا میں محمد الرسول اللہ واں. تے بابا رتن ہندی فرماندا ہے جناب میں ویکھیا میں سنیا تساں نے آسمانہ دے چن دے دو ٹکڑے کیتے نے میرے نبی نے فرمایا بابا تو صحیح سنیا ہے میں آسمانہ دے چن دے دو ٹکڑے کیتے نے. تے بابا رتن ہندی فرماند کہن لگا یا رسول اللہ پھر اور بھی کوئی مینوں معجزہ وکھاؤ تاکہ میں تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں. میرے نبی نے فرمایا بابا یاد کر ایک بچے نو تو ندی پار کرائی سی. حضرت بابا رتن ہندی فرماندے نے کہن لگے جی مینوں یاد ہے میں بچے نو ندی پار کرائی سی. میرے نبی نے فرمایا بابا پھر پہچان لینا او بچہ کوئی اور نہیں سی او بچہ میں محمد رسول سا.
او بچہ میں ہی سا میرے نبی نے پھر 3 دعاواں دتیاں نے فرمایا اے اللہ بابا رتن ہندی دی عمر وچ برکت دے اے اللہ ایدی عمر وچ برکت دے اے اللہ ایدی عمر وچ برکت دے حضرت بابا رتن ہندی فرماندے نے لوگوں انج تے میری عمر 100 سال ہے پر 6 دعاواں میرے نبی نے دتیاں نے ہر دعا دے بدلے اللہ نے 100 سال میری عمر وچ اضافہ فرما چھوڑیا ہے دوستان محترم میرا اللہ اعلان فرما رہا ہے لوگوں والو انہم اذ ظلموا انفسہم جدو اپنیاں جانا تے ظلم کر لو نا پھر میرے نبی دی بارگاہ دے اندر آ جاؤ آؤ دوستان محترم توجہ کرے ہو نظر آج بھی کچھ لوگ کہندے نے یار مدینہ طیبہ دے اندر جانا ضروری ہے تے صرف مسجد نبوی دی جناب والا زیارت واسطے جایا کرو روزے دی زیارت واسطے نہ جایا کرو وہ سن دوستان محترم جس جگہ تے میرے نبی آرام پہ فرما دینے لکھن والے لکھ گئے نے لوگوں او جگہ کعبے نالو بھی افضل ہے بلکہ رب دے عرش نالو بھی افضل ہے ہائے ہائے سنیو ذرا آج لوگ نہیں جانے نے لیکن آؤ نہ بروز قیامت ہوئے گا ہر طرف نفسا نفسی دا عالم ہوئے گا جناب والا کوئی گھٹنیاں دے اندر پسینے دے اندر ڈبیا ہوئے گا کوئی جناب والا ناف تک پسینے دے اندر ڈبیا ہوئے گا توجہ کرے ہو ذرا سارے لوگ موجود ہونگے تے چل دے آنگے جناب والا حضرت آدم علیہ السلام دے کول اے آدم علیہ السلام تسی دعا کرو نا اللہ حساب و کتاب تے شروع کرے حضرت آدم علیہ السلام فرمانگے لوگوں اذهبوا الى غیری اذهبوا الى غیری لوگوں کسی اور طرف چلے جاؤ نا لوگ حضرت نوح علیہ السلام دے کول آنگے حضرت نوح علیہ السلام بھی کہنگے لوگوں کسی اور طرف چلے جاؤ نا چل دیاں جدو سارے انبیاء کرام دی بارگاہ دے اندر لوگ چل کے آنگے کتنا عرصہ جناب والا ساری خلقت پھر دی روے گی پھر لوگ چل دیاں حضرت عیسیٰ علیہ السلام دے کول آنگے اے عیسیٰ روح اللہ تسی دسو نا ہن کدے دروازے تے جائیے حضرت عیسیٰ علیہ السلام فرمانگے لوگوں اذهبوا الى محمد اے لوگو محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر چلے جاؤ ساری خلقت جناب والا نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر آوے گی یا رسول اللہ تسی دعا کرو اللہ حساب و کتاب شروع کرے توجہ کرے او دوستان محترم نبی پاک سرکار دو عالم سجدہ کرنگے اس روز سجدہ کرنگے جس روز سجدے دی طاقت کسی نو نہیں ہوئے گی اس روز سجدہ کرنگے جس روز زمین تانبے دی ہوئے گی جناب والا ہر طرف نفسا نفسی دا عالم ہوئے گا میرے نبی جدو سجدہ کرنگے اتنا طویل سجدہ ہوئے گا اللہ فرماوے گا سونیا ارفع رأسک یا محمد ہائے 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 بول دے وہ ذرا سبحان اللہ اللہ فرمائے گا ارفع رأسک یا محمد اے محمد اپنے سر انور نو اٹھاؤ نا منگو توانوں دتا جائے گا سفارش کرو تواڈی سفارش بھی قبول کی جائے گی تے شفاعت بھی قبول کیتی جائے گی سنیو ذرا سنیو میرے نبی نے فرمایا صحابہ بروز قیامت جناب والا کل نسل انسانی دیاں 120 صفحہ ہون گیاں پر میرے نبی نے فرمایا صحابہ 80 صفحہ صرف میں محمد دی امت دیاں ہون گیاں یا رسول اللہ کیویں پہچان لبو گے کیویں پتہ چل جائے گا اے تواڈی امت دے لوگ نے میرے نبی نے فرمایا صحابہ جڑا تسی وضو کر دے ہو نا وضو دے درمیان جناب والا ہاتھ دھوندے ہو وضو دے درمیان چہرے دھوندے ہو میرے نبی نے فرمایا بروز قیامت چمک رہے ہونگے تے پھر چراغ گولڑا بول اٹھے شاعر ہفت زبان بول اٹھے علامہ زبان بول اٹھے حضرت علامہ پیر سید نصیر الدین نصیر شاہ رحمت اللہ تعالی علیہ
اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت دا نزول فرمائے. آپ نے جدو اے حدیث مبارکہ پڑھیے نا لوگاں دے چہرے چمک رہے ہونگے, غلامان محمد دے ہاتھ بھی چمک رہے ہونگے, انہاں دے پیر بھی چمک رہے ہونگے. پھر پیر جی فرماندے نے کہ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے, نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے, مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے, مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے. اس دن بھی نبی دی بارگاہ دے اندر جانا پوے گا تے آج چلا جا, آج چلا جا تے کہنا لگا فقط اتنا سبب ہے بزم انعقاد معاشر کا کہ ان کی شان محبوبی دکھائے جانے والی ہے. آج چلے جاؤ نبی دی بارگاہ دے اندر, کل جے جانا ہے جناب والا آج بھی چلے جاؤ نا تے سنیو ذرا. ہائے ہائے مامور من الرسول امام المسلمین حضرت اعلیٰ حضرت خواجہ پیر سید میرے علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ, آپ ہی پکار اٹھنے کے کوئی پانی بھر آیا, کوئی پانی بھر آیا, حج دا بہانہ ہے ویکھن مدنی دا دریایا, حج دا بہانہ ہے ویکھن مدنی دا دریایا. اللہ یا رسول اللہ. اللہ کریم میری اور آپ کی حاضری قبول فرمائے. اب آخری ہمارے ثنا خان ہیں, بس یہ حاضری پیش کریں گے, اس کے بعد دعا اور لنگر آپ حضرات کی بارگاہ میں پیش کیا جائے گا. جناب محترم حافظ ہارون قادری صاحب آتے ہیں, نعت رسول مقبول پیش کرتے ہیں, لیکن ان کی آمد سے پہلے نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, آستانہ عالیہ گولڑا شریف, تاجدار ختم نبو ختم نبو ختم نبو ختم نبو. سامعین ذوالفقار السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. بری بز میں بات پیش کرتا ہوں ارسلان 4K پروڈکشن کے CEO اور جناب محترم راجہ محمد ریاض صاحب کو.